نبوت تے بھی آخر تے تھوڑی گفتگو کرے ہو. میرے نبی نے فرمایا جی کدے میرا پتر ابراہیم زندہ رہندا تے میرے بعد نبی بندا. یعنی کہ وہ دے وچ نبیاں والیاں صفتاں بھی موجود سن. 1,24,000 کم و بیش انبیاء اکرام علیہ السلام آئے. پچھلے نبیاں دے پتر نبی بنے. یعنی آدم علیہ السلام نبی، انہوں دے پتر حضرت شیث علیہ السلام نبی، حضرت داؤد علیہ السلام نبی، پتر زکریا نبی، ابراہیم علیہ السلام نبی، انہوں دے 2 پتر اسحاق تے اسماعیل نبی، زکریا علیہ السلام نبی، پتر یحییٰ نبی، موسیٰ علیہ السلام نبی، چھوٹا بھائی ہارون نبی، یعقوب نبی، پتر یوسف نبی، اسحاق نبی، پتر یعقوب نبی. نبیاں دے پتر نبی بنے. جے ساڑھے نبی دا پتر نبی نہ بندا تو یہودیاں سن مسلمانہ نو میں نے مارنے سن. ساڑھے نبیاں دے پتر بھی نبی بنے پر مسلمانہ دے نبی دا پتر نبی نہیں بنیا. اللہ نے تیرے میرے نبی نو 3 پتر عطا کیتے تے بچپن چی واپس لے لے. آکھیا سونیا کیوں؟ آکھیا سونیا تیرے تے ختم نبوت دی مور لگا کے بھیجے. تیرے بعد تیرا پتر بھی نبی بنے. تیرے رب دی غیرت بھی برداشت نہیں ہونا. کملی والد دے بات کملی والد دا پتر بھی نبی نہیں بن سکتا. کانا کوجا کالا منہ نہ متھا تے جن پاڑوں لتھا او نبوت دے دعوے کرے میرے نبی دے بعد معاذ اللہ. میری ملت دے نوجوانوں کملی والے آقا علیہ السلام نے تے اتے آکے نہ تے رب نے اپنی ساری کمالات، اپنے ساری نعمتاں، اپنی ساریاں برکات مصطفیٰ دی ذات نو عطا کر دیتیاں. او دے خزانہ نعمتاں دے اندر جتنیاں نعمتاں سر رب نے ساریاں کٹھیاں کر کے محمد دی جھولی چی رکھ دیتیاں. نہ تے اے دے بعد رب نو کسے ہور دی نبی دی ضرورت ہے تے نہ امت نو کسے نبی دی ضرورت ہے. الیوم اکملت لکم دینکم اتممت علیکم نعمتی. اتھ نعمتاں بھی مکمل ہو گیا تے دین بھی مکمل ہو گیا. اس دے بعد ضرورت ہی نہیں. یہ کملی والے دے بعد کملی والے دا پتر نبی نہیں بن سکتا تے کسی ہور دی کی مجال ہے کہ او نبوت دا دعویٰ کرے. تسی نوجوان سارے سوچتے ہو گے کہ آج کل اخبار پڑھو تو ادھے تے بھی ختم نبوت دی گالے، خبرہ سنو تے بھی ختم نبوت دی گالے، سوشل میڈیا ویکھو تے بھی ختم نبوت دی محفل چاجو تے بھی ختم نبوت دی وجہ کی ہے. جس طرح کہ آسی صاحب تو علامہ صاحب دسرے ناظم حسین آسی صاحب کے اپنی اولادہ نو تے آپ قرآن دی کم از کم ایک آیت ختم نبوت ہے تو ضرور یاد کرو نا. یہ دی ضرورت کیوں ہے؟ یاد رکھو عقید ختم نبوت دی وضاحت عرض کر رہا آسان الفاظ ہے. جڑا کملی والے نو نبی نہ منے وہ بھی مسلمان نہیں تے جڑا کملی والے نو آخری نبی نہ منے وہ بھی مسلمان نہیں. مسلمان ہون واسطے جتنا کملی والے نو نبی مننا ضروری ہے، مسلمان ہون واسطے اتنا ہی نبی پاک نو آخری نبی مننا ضروری ہے. سارے بولو سارے بولو سارے. آمین. کملی والے نے جدو فرما دیتا کہ لا نبی یا بعدی، میرے بعد کوئی نبی نہیں. یہ بھی حضور نے فرما دیتا کہ میرے بعد کچھ جھوٹے کذاب جھوٹے نبی آمن گے. اے تے نبی پاک نے پہلے فرما دیتا آمن گے تے جے آئے نے تے اے حضور نے پہلے دس دیتا کہ امت خبردار رہے. نوجوانوں میں تے تسی سارے ساڑیاں اولاداں ساڑیاں نسلاں ساڑے متعلقین سب اسی سارے نبی پاک دی ختم نبوت دے پہرے دار. مسلمان بھکھا بھی رہ سکدے، پیاسا بھی رہ سکدے، اے بے عمل بھی ہو سکدے، کمزور بھی عمال جو ہو سکدے، معاذ اللہ بے نمازی بھی ہو سکدے. پر رب کعبہ دی قسم ہے کہہ کے کہنا محمد دیاں ظلفاں دا غدار نہیں ہو سکتا. غدار نہیں حضور دا ہو سکتا. ساڑیاں ماما جام دے کان چا آزان اس واسطے سنا دیا نے کہ میرے پتر دے کنا وچ جام دے محمد دا نام پہ جائے. ساری زندگی میرے بچے نو یاد رہے کہ میں آیا بھی محمد دے نا تے ساں تے میں جانا محمد دے نا تے. نبی پاک دی ختم نبوت دے پہرے دار ہو جو.
پہرے دار بن جو میرے نبی دی ختم نبوت دے آج جڑے نکے نکے بچے بھی بیٹھے ہو نا تسی بھی سارے میں اکثر ایک گل سنانا 1956 عیسوی دی تحریک ختم نبوت راول پنڈی دا بازار نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ختم نبوت دا جلوس لے کے سنی امامہ دے پتر جا رہے انہوں نے ایک نوجوان نعرہ لگا کے آکھے تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت جلوس جا رہا اس ویلے پاکستان دا گورنر جنرل سی محمد خان انہیں حکم دیتا کہ جلوس تک گولی چلا دیو گولی چل گئی نوجوان شہید ہو گئے جو فیض آباد دے لاہور شہید ہوئے لاہور شہید ہو گئے ایک جی راول پنڈی دے بازار 1956 وچ شہید ہوئے کچھ گرفتار ہو گئے وہ جڑے گرفتار ہو کے تھانے گئے نا انہاں جے 10 سال دا چھوٹا جا بچہ بھی سی وہ بچہ تھانے جا کے بھی نعرے لگاوے تھے آخر تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت تھانے دار بچے دے قریب آگے کہنے لگا بڑے ختم نبوت دے نعرے لگانا کہنے لگا بچے آؤ کن پکڑ لے مرغا بن جاؤ اور بچہ مرغا بن گیا نے کن پکڑ لے اٹھے بھی کہی جاوے تاجدار ختم نبوت تھانے دار کہنے لگا بڑے ختم نبوت دے نعرے لگانا ہے بچے آؤ دس تینوں کنیاں جتیاں مارا بچہ کہنے لگا تھانے دارا انہیں مار لے جنیاں قیامت نو کھا سکنا ماشاءاللہ نوجوانوں ختم نبوت دے پہرے دار بن جاؤ اینے تو تساں دیکھیا ہوئے گا پچھلے دور تے سابقہ دور تے اس تو سابقہ دور تے جنہ ختم نبوت نہ غداری کیتی جتیاں پہندیاں ویکھیاں تھوڑے جے بندے بولے نے رب دا قانون اس معاملے چ بڑا ڈاڈا ہے فرعون نے تے نمرود نے خدائی دا دعویٰ کیتا تے آکھیا انا ربکم العالی میں وڈا رب ہاں اللہ نے انہاں تخت دیتے تاج دیتے بادشاہیاں دیتیاں ملکاں دیاں شہنشاہیاں نمرود نو پوری دنیا دی بادشاہی دیتی انہاں خدائی دے دعوے کیتے تے رب نے بادشاہیاں دیتیاں پر جدو انہاں نبیاں نہ متھا لایا نہ کسی نے ابراہیم تے کسی نے موسیٰ نال تے رب نے فرعون نو ڈوب کے ماریا تے نمرود نک وچ مچھر چلا گیا تے نک دے ذریعے تے دماغ تک چلا گیا دماغ چ جا کے پھر دے تے نمرود چیخاں مار دے حکیم نے چیک کر کے آکھیا دماغ چ مچھر پھر دے اینو تاں تکلیف ہوندی ہے پوچھا علاج کیے انہاں آکھیا دی جُتی اتار کے دے سر چ مارو جُتی اتار کے سر چ ماری تے مچھر بیٹھ گیا تے نمرود نو سکون ہو گیا تھوڑی دیر دے بعد پھر مچھر پھریا پھر درد نہ چیخاں مارے پھر جتی مار دے پھر ٹھیک ہو جاندہ ہے جتیاں مار دے رہندے نے تے ٹھیک رہندے جتیاں مارنا چھوڑ دے نے تے مچھر تنگ کر دے تے چیخاں مار کے روندہ 400 سال تک دے دماغ چ مچھر رہا تے 400 سال تک دے سر چ جتیاں پیدیاں رہیاں رب نے دسیا کہ میرے یاران دا یار بن کے رہے تے جتی روے گی پیر دے تھلے تے جے کرے میرے نبیاں نال غداری تے پھر جتی اتے تے سر آئیو دی قدرت دا قانون جڑا او دے بندے نہ غداری کرے دا جتیاں مقدر ہو جاندے تو یاد رکھو میری ملت نوجوانوں نبی پاک دی عزت ناموس تے حضور دی ہر شان دے تے ختم نبوت دے پہرے دار بن کے رہا جے پہرے دار بن کے رہا جے آئیے گرامی قدر حضرات اللہ نے میرے نبی نے پتر دیتا تے حضور نے پتر دا نام رکھیا ابراہیم تے اپنے پتر نو اس زانو تے بٹھا کے منہ پہ چوم دینے تے اس زانو تے آکے امام حسین بھی بیٹھ گئے ایک باری پتر تے ایک باری دوترے دا منہ چومیا اچانک جبریل دروازے چ کھڑے تے عرض کیتی یا رسول اللہ اللہ فرماندا پتر پیارا کہ دوترا پیارا فرما دوویں پیارے عرض کیتی سونیا پھر تہاڈا رب کہندا جڑا تہانوں پیارے سانوں بھی پیارے ایک پیارا تسی رکھ لو تے ایک سانوں واپس کر دیو
سرکار دی اکھا چہنجو آگے رو کے فرمایا کیڑا دے ماں کیڑا دے ماں کالائد والی نے رو کے فرمایا جبریل میرا پتر ہی لے جا فرمایا میرا پتر ہی لے جا میرا گیا میں رواں گا حسین گیا میری زارہ روے گی میں آپ رو لواں گا میرے کھلو زارہ دے علی روتے بیکھر نہیں جانے تین دن دے بعد نبی دے پتر دا بھی شال ہو گیا نبی پاک اپنے پتر دی لاش جگ کے رو دے رہے اے ٹر گئے نے دلدار دلاؤں دے اے بدنوں چکے مہرہ اجڑی بستی نظری آوے اے کند دیتی جب یارا نبی کریم اپنے پتر نو دفن کر کے گھرے آئے امام حسین بچے جب کھیل دینے نبی کریم نے اپنے پتر دی یاد آئی آجی کدے پتر اندر سینے نال لگ جاؤ فرمایا جا نانے دے سینے لگ جاؤ تیرے تمہیں پتر قربان کی دائی حسین نے آگے نانے نو جب ہمارے آؤ عرض کی تھی نانا رونا تو تے ایک قربان کی دائے ویلایا لین دے میں سارے قربان کر دے نانا میں سارے تیرے نام تو وار دے مانگا ابراہیم نے کہا پتر ذبح کرنا سی تے اکھاں تے پٹیاں بڑھ لیں آکھے ایڈا سونا پتر تڑپ دا ویکھیا نہیں جانا پر واہ حسین تیرے حوصلے تو صدقے جاما 18 سال دا اکبر بھی دیتا تے 6 مہینے دا اصغر بھی دیتا تے اکھ تے پٹی بھی نہیں بنی پٹی بھی نہیں بنی میں نے جب پڑھا گا ایک دیوان لگیا اکھاں تے بن لیاں پٹیاں بھائی ایک دیوان لگیا اکھاں تے بن لیاں پٹیاں ایک دیوان لگیا اکھاں تے بن لیاں پٹیاں بھائی ایک دیوان لگیا اکھاں تے بن لیاں پٹیاں پر کربلا وچ یار نے کربلا وچ یار نے یاراں تے ڈوراں سٹیاں یاراں تے ڈوراں سٹیاں بھئی کربلا وچ یار نے یاراں تے ڈوراں سٹیاں کربلا وچ یار نے یاراں تے ڈوراں سٹیاں آکھے جو کچھ ہوندہ ہون دے پرواہ نہیں اپنے آپ دی میں رواں یا نہ رواں گل رہے رسول پاک دی فرمایا میں تے یار دی گل رکھنا پتر بھی دیتے بھانجے بھی دیتے علی کا گھر بھی کیا گھر ہے کہ جس گھر کا ہر ایک بچہ جسے دیکھو وہی شیر خدا معلوم ہوتا ہے علی دے پتر بھی شہید آپ بھی شہید پوترے بھی شہید دوترے بھی شہید وہ سارا گھر ہی شہیدان دا ہے جتھے ایک شہید ہوئے او بڑی عظمت والا تے جتھے سارا خاندان نوجوانوں میرے امام علی مقام نے ایک ایک کر کے سارے جوان وارے 18 سال جڑے درخت نو پانی دیتا ہوئے نا وہ درخت وڈن نو دل نہیں کردا تے جڑے اکبر نو 18 سال پالے ہوئے اوے ماما پال کے کہندی ہے میں مر کے پالے مر کے پالے اور ایک کنہ کو مر کے پالے ہے تے جڑے اکبر نو 18 سال پالے ہو وہ بھی محمد ذوالفت والد تے 6 مہینے دا اصغر دے پی کے بھی آکھیا جڑے سواریاں تے بیٹھ کے آ سکدے سن سواریاں تے ٹورے جڑے پیدل آ سکدے سن پیدل ٹورے پر جڑا پنگوڑے چوٹ کے نہیں سی آ سکدا ویکھ لا میں گودی چک کے لے آ کے قربان کرا دیتا ہے کچھ بھی نہیں رکھا جو لینے اج لے لے پر وعدہ کر قیامت تک لکھاں یزیدی آمن میرے نانے دا قرآن ریل تو زمین تے نہ ڈگر دے میرے نانے دا دین دا پوندا تے بوٹا نہ ڈولے نوجوانوں آخری لمحہ تے میرے امام جدو کربلا دے میدان ور ٹرن لگے تے خیمے جو آواز ہے تو انو امی دا واسطہ اجے نہ جایا جائے
یہ آواز کی دیئے آواز حضرت بی بی رباب میرے امام بھی سب تو لاڈلی بیوی حضرت شہزادہ علی اصغر تے حضرت بی بی سکینہ دی امی جان ام رباب نے عرض کی تھی حضور ذرا خیمے چاہیو میرے امام مڑ کے گئے تھے فرمایا اب ایک خو سکینہ چیخ مار کے بے ہوش ہو گئی ضلع قصور والے ہو کاڑا والے ہو حبیب آباد والے ہو 7 سال دی بچی جنہیں کدے دکھ رکھے ہی نہیں جڑی شہزادی سی ادھی رات ویلے مدینہ سٹی کے ماں دی آواز ہی سکینہ اٹھ بیٹی ایسی مدینہ چھڑ کے جا رہے ہیں میں اس سال الحمدللہ حج کر کے آیا تھے میں 12 14 15 دن مدینہ گزار کے آیا ہر سال جدو مدینہ جائیے نا کیوں جو آخری دن ہوتے تھے نا واپس پلٹ کے آمد کلے جا کم بجان دیتے انج لگتا جیوے روح جسم چو نکل جائے گی وہ جڑا 10 دن مدینہ پیکج لگوا کے جاوے تے مدینہ گزار کے آوے تو کلو مدینہ نہیں چھڑیا جاندہ لوگ گڑیاں تے بیٹھ کے مڑ مڑ گنبد خضرہ والے بے کے کہندے نے کملی والے پتہ نہیں مڑ آنا ہے کہ نہیں ہونا تو لوگ رو رو کے کہندے نے حاجی کملی والے جلدی بلایا جا وہ جڑا 10 دن مدینہ رہے آوے تو کلو تے مدینہ چھڑیا نہیں جاندہ تے جنہیں 56 سال مدینہ گزارے ہوں وہ جدہ نانا کملی والا مدینہ ہوئے جدی ماں زہرہ مدینہ ہوئے جدہ پیر حسن مدینہ تھے جدی بیٹی سورہ مدینہ ہوئے جنہیں مصطفیٰ دے قدم کندے آتے بیٹھ کے مدینہ بچپن گزارے ہوئے اس حسین نے مدینہ کیوں رو کے چھڑے ہوئے نوجوانوں ماں نے آکھا سکینہ اٹھ بیٹی اسی مدینہ چھڑ کے جا رہے ہیں 450 کلومیٹر دا سفر کر کے بچی مدینہ تو مکے آئی اور نہیں روئی مکہ تو ٹوری تے کربلا آئی اور نہیں روئی کربلا ڈیرے لگے نہیں روئی پانی بھند ہویا نہیں روئی 10 محرم آئی اور نہیں روئی وہ سامنے چاچے عباس دے بازو کٹے کے اور نہیں روئی وہ ویر اکبر دی لاش دے گھوڑے دوڑ گئے اور نہیں روئی اکبر دیاں تے قاسم دیاں پسلیاں ٹوٹ گئیاں اور نہیں روئی اصغر دے حلقے چتیر لگا اور نہیں روئی اصغر دا پگوڑا خالی وے کے مانو غش آ جاندے نے پر او نہیں روندی او کیوں نہیں روندی اس واسطے یہ روندی کہ میں ابو دی لاڑ لیا میں رو پئی تے میرے ابو رو پینے تیاں نو پیو نا مان بڑے ہوتے پیار بڑے ہوتے نے اور نہیں روندی کہ تیرے میرے بابا نہ رو پین پر جب بابا ٹورے تو اس بچی دے زبط دے سارے بندر ٹوٹ گئے تو چیخ مار کے ماں دی گوتی چھ بے خوش ہو گئی میرے امام نے آکے سکینہ نو گوتی چھ لے کے تے پیار کر کر کے فرمایا اٹھ سکینہ بابا ٹور چلے گئے 2-4 باری بابا بابا کہلے ساری زندگی کنوں بابا آکھے سکینہ نو تے ہوش نہیں آیا پر بارو شمر دی آوازی حسین جلدی کر باہر آ میرے امام اپنی بیٹی نو اپنی بہن زینب دی گوچ چلا کے فرمایا میں چلے ہاں تے زینب میری بیٹی دا خیال رکھیا جائے میرے امام آکے سواری تے بیٹھے محمیز لگائی ایڑی ماری پر سواری ٹورے سواری دے کانج فرمان لگے میں نو پتہ تو صبح دا لاشا چک چکے تھک گئے پر ایک بار میں نو کربلا میدانے چلے جا میں نہ بے وفائی نہ کری گھوڑے نے عرض کی تھی یا اللہ جس بے زبان چھوڑی ابراہیم باری بول سکتی ہے تے میں نو تو زبان دیتی میں نو بولن دی توفیق دے انہیں عرض کی تھی سونے صحابے کہف نہ لگے تے کتا وفادار ہو جاتا لجپال دیا 2-3 میں تے ساری زندگی تیرے قدمان اللہ کی گزاری ہے میری وفا تے شک نہ کرو میں بے وفا نہیں فرمایا ٹرتا کیوں نہیں گھوڑے عرض کی تھی ٹرتے پاما پر کی میں ٹران ترہ مڑ کے پیچھے تے بیکھو کربلا واقعہ سنانا ان والیوں میرے امام نے مڑ کے بکھیا میرے امام دی بیٹی سکینہ نو ہوش آ گئے سیدزادی میدانے چت نہیں آ سکتی ہو پردے دے اوٹے چکھلوتی ہے دعا کریا کرو کوئی یتیم نہ ہوئے وڈی عید گزری نہ بیٹی پا میں چھوٹی ہوئی ہے جوان ہوئے ویران کو لوگ کپڑے نہیں مانگ دیاں وہ کہہ دیئے ابو جی میں نو کپڑے لے دیو کیونکہ بیٹی کو پتا ہوندہ ویر انکار کر لیندے نے پر باپ تیاں نو نہیں کر دے یار کو بھائی اپنی بہن جھڑک مار لے تے وڈیرا جب باپ ہی کہندے نا جھڑکا مارو تو آڈا کچھ نہیں کھاندی ہے جب پیو ہے جھوندا ہے اس ویلے دیاں دل چ کہندی ربا میرا پیو جھوندا رہے کیاں دے مان پیو ماں دی ذات ہوتے ہوندے نے او بچہ اپنے باپ دی انگلی پھڑ کے بازار چ گزر جائے تے بچے نو انج لگدا ہے جویں بادشاہ سارے بازار دے کھلونے میرے نے کیونکہ میرا ابو میرے نال ہے جب باپ دی قدر پوچھنی آ چاہ کسے یتیم کو پوچھ باپ کی ہوئے سیدہ سکینہ نے باپ نو جاندہ بیکھیا تے ہاتھ جوڑ کے تے پردے دی اوٹ کھلو گئے
سکینہ رو کے بھی آخ دیے بے گھوڑے آئے جنا جمی میرا چاچا عباس گیا اجے نہیں آیا میرا ویر اکبر گیا نہیں آیا قاسم بھی اجے نہیں آیا بابا لے کے نہ جاویں میں تے اجے بابا رج کے بیٹھی نہیں میرے امام گھوڑے تو زمین تے آ گئے سکینہ نہ پھڑ کے سینے نال لایا فرمایا سکینہ نی بیٹی چپ کر جاؤ جو نہیں کریدا سکینہ نکے نکے ہاتھ جوڑ لے کہنے لگی بابا پردیسہ بھی چلے آتے ہیں دیاں نلوی انج نہیں کریدا فرمایا نہیں سکینہ میں پانی لے کے آنا سکینہ گھوٹ کے جب مار لیا کہنے لگی بابا نہ جایا جائے چاچا عباس پانی لینے کے نہیں آئے بابا نہ جایا جائے میں پانی بغیر رہ سکنی ہوں میں بابا بغیر نہیں رہ سکتی میرے امام نے فرمایا بیٹی رونا کہنے لگی بابا ابو کنو یا کھاگی روما کی چپ کون کرائے گا میں مدینے کھدے نال جاوانگی میں کدے سینے دے سوانگی فرمایا نہیں سکینہ اپنی امی نال سو جائیں کہنے لگی امی نال اصغر سوندا ہے فرمایا نہیں سکینہ مدینے دیا گلان نی کربلا دے قانون بدل گئے ان تو امین نال سویا کرے گی اصغر قیامت تک قبر تو میرے نال سوئے گا نکے نکے ہاتھ جوڑ کے کہنے لگی بابا کہ جانا ضروری ہے میں دس جاؤ یتیم کنو یا خدین فرمایا سکینہ کیوں پوچھنی ہے کہنے لگی بابا ہمیں سارے پہ آخدین سکینہ یتیم چلی ہے فرمایا نہیں بیٹی جی جواب مر جائیں او بچہ یتیم گئی سکینہ گھوٹ کے جب مار لے آؤ کہنے لگی بابا نہ جایا جائیں بابا میں یتیم نہیں بننا بابا یتیم تے نگران جو بیک روندے ہیں یتیم کدہ نہ لگ کے روندے ہیں بابا یتیمانو پوچھ دائی کوئی نہیں کنا دھیاں دے باپ مر جان او تے ویران کھلے ہوندیاں نے کتھے جاوانگی ویر بھی ٹر گئے میرے امام سینے لا کے روئی جا رہے فرمایا زینب سکینہ نخیر میں چلے جاؤ کدرے آسمان پھٹ کے زمین تے نہ آ جائے سیدہ زینب نے کھچ کے سینے نہ لتارے آؤ زینب نو کہن لگی پھپھی اماں دو گڑیاں بابا ویخ لین دیں تینو ویر نہیں لبنا منو بابا نہیں لبنا سیدہ زینب کھچ کے خیمے والا جا رہی ہوں فرما دیا نے شالا مرنا اے ویر کسے دیں تینا خون نمانیاں پہنا کس بین جاؤ ویر نہ کوئی اس کی دنیا تو لینا میرے ایمان سکینہ رندیاں چھڑ گئے جا رہے فرمایا جنہ دکھاوے او دل بر راضی تے سکھے ناکھی وارے بک قبول محمد بخشاؤ پہ راضی رہن پہ آوارے پھر سارا جسم حسین سخیدہ کہ تیرہ نوال کرتا پھر بھی سید ریت تپیتے نیت نماز کھلوتا کہڑے بلے سباری تو زمین والے آن لگے خیمیاں بلے بیت رون لگے پہ شیمر نے پوچھا پترہ والی نہیں رویا اپنی وری کیوں رویا
فرمایا ظالمو اکبر نے ڈگ دیا مینوں آواز ماری عباس نے ڈگ دیا مینوں آواز ماری قاسم نے ڈگ دیا مینوں آواز ماری میں رونا باز کنوں مارا سارے ٹر گئے اس ویلے ایک سفید جھولی ظاہر ہوئی نالے آواز آئی آ جاوے پردیسی بچے آؤ تے میں چک لواں بچے جھولی شالا جان بزخنو سامرے جنہ لاش مٹی وچ رولی جوانوں میرے امام نے سر سجدے وچ رکھ کے اپنی جان اس دین لے قربان کر چھوڑی فرما جو کچھ ہوندہ ہون دے پرواہ نہیں اپنے آپ دی میں رواں یا نہ رواں گل رہے رسول پاک دی تن دن دے ترہائے سید تے ہویاں سب دیاں خشک زباناں پھر بھی ود جانا دیتیاں انہاں غازیاں شیر جواناں اللہ تعالیٰ دی بار کے چلو اللہ ساڑی حاضری قبول فرمائے